جنہیں درود پاک پڑھ کے دینے اتھرو قریب قریب تشریف لے یہ پور جگہ پور کر گنو محبت نال باواز بلند درود پاک تو لڑ گئے کئی تو پاری کئی اپنی آپ بچا کر گئے کئی کھیت لوٹا گئے ساری سودا دست بدستی دا نہیں ملنی رقم اداری یا گال فقیر دی یاد رکھے متونیو یار وساری دو دل کی زندگی پہ نہ اتنا اچھل کے چل رستہ ہی چلاؤ کا پیارے سنبھل کے چل رت گزر دی پئی رت گزر دی پئی تے تو کئی نہ تھئی کار کل دی غافلہ جوڑ موڑی عمل دی رت گزر دی پئی رت گزر دی پئی تے تو کئی نہ تھئی کار کل دی غافلہ جوڑ موڑی عمل دی وقت ہے اٹھڑ رب نو منا گل مصطفیٰ نال آون بنا گل اگو بے شک رضون اللہ سبحان اللہ وقت ہے اٹھڑ رب نو منا گل مصطفیٰ نال آون بنا گل مصطفیٰ نال آون بنا گل آج تو کر اتباع آج تو کر اتباع دیکھے روز جزا آج تو کر اتباع دیکھے روز جزا پیت بلدی غافلہ جوڑ موڑی عمل دی سخت روز قیامت سنی وے باج عملہ دے کچھ بھی نہ تھی وے باج عملہ دے کچھ بھی نہ تھی وے اس دی ہے ہاں ہوسی اس دی ہے ہاں ہوسی کئی نہ قیمت پوسی اس شکل دی غافلہ جوڑ موڑی عمل دی ان ستیا وقت گزار نہ کم تر ادھی رات ویلے کچھ جاگ ویرا لکھا ستیاں دے گھر پر تھی گئے لٹ سیج گئی تے سہاگ ویرا اس جھک دے وچے اکھا کھول کے چلے متا چھٹ ویلی ہتھ واگ ویرا زلزلہ وچ زمینہ دے ہو سی قید کہنو اتھا سد نہ پوسی قید کہنو اتھا سد نہ پوسی درد حسن نہ
نبی ڈر دی حسن نبی ہوسی مشکل گھڑی او عدل دیا غافلہ جوڑ موڑی عمل دیا کئی شہنشاہ اتار دے حسن ذرا زور نہ لگو سبحان اللہ کئی شہنشاہ اتار دے حسن کئی غریباں دے مل اس دی پوسن کئی غریباں دے مل اس دی پوسن اوہی حسن بری اوہی حسن بری گل کرے سی نبی جید والدی غافلہ جوڑ موڑی عمل دیا رت گزر دی پئی تے تو کئی نہ تھئی کار کل دی غنیمت سمجھو اے مسلمانوں جد بورل سنبھالے جیندیاں کو پہ مل سن جیندے جد آسی ولدہ سالے کئی گھر وچ کئی سفر وچ کئی ون سمسن قبر دی خاک وچالے بس کم تر اس موت گھولی دے پہ وجدنی گھڑی گھڑی آلے نسدہ کم تر گناہگار بھارا رب دی رحمت دا ہر دم سہارا رب دی رحمت دا ہر دم سہارا مالک ہر دوسرا مالک ہر دوسرا اٹھے نہیں تے سوا کہہ دی چل دی غافلہ جوڑ موڑی عمل دیا رت گزر دی پئی تے تو کئی نہ تئی کار کل دی غافلہ جوڑ موڑی عمل دی اور تمہارے سامنے خطیب اسلام قاری القرآن شیری زبان حضرت مولانا قاری کفایت اللہ صاحب خطاب فرمائیں درود پاک پڑھ گنو ایک جگہ پور کر گنو آمن والے ساتھ کو تکلیف نہ تھی